کہ میرے مصطفیٰ علیہ السلام او کچے پتے کھجوراں دے تے چٹائیاں کھجور دے پتیاں دیاں تے چھوٹی جی مسجد نبوی سبحان اللہ اے کوئی اسمبلی ہال ہے اے کوئی پیارے پیغمبر علیہ السلام دا 0 پوائنٹ جہاد واسطے وے ایتھوں ہی جہاد لئی جماعتاں نکل دیا نے اور قربان جاواں الگ کوئی بڑا اسمبلی ہال نہیں صدر ہاؤس نہیں کوئی بڑا ایسا الگ ادارہ نہیں کہ جتوں فوجاں نکل دیا ہوں جتھے بہ کے مشورے کیتے جاندے ہوں مسجد نبوی بھی چھوٹی جئی مشورے بھی ایتھے ہی ہوندے نے تے جنگ واسطے فوجاں بھی ایتھوں ہی نکل دیا جدوں تک مسجد نو اسمبلی ہال مسجد نو صدر ہاؤس مسجد نو دین تے یعنی دنیا نو آپس دے اندر اکٹھا چلایا گیا ادوں تک مسلماناں دی عزت قائم تے دائم رہی جدوں تو لے کے مسجد تو ناتا توڑ لیا گیا جدوں تو لے کے سیاست نو مذہب تو جدا کر دیتا گیا اور پھر حقیقت ہو ہے جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی جدوں تو لے کے اسلام نو مذہب نو سیاست تو جدا کر دیتا گیا اے ساریاں قباحتاں ادوں تو لے کے پیدا ہو رہی نے آمنہ دے لال علیہ السلام ایسے کچی مسجد وچ بہ کے آمنہ دے لال نے دشمن وال فوجاں بھیجیا نے میرے پاک پیغمبر دے صحابہ جناب صدیق و فاروق و عثمان ایسے ہی مسجد دے اندر بہ کے 44 لاکھ مربع میل تے اسلام دے چنڈے لہرا دیتے 44 لاکھ مربع میل جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر سی اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے نقش قدم تے چل کے ایسے ہی مسجد نبوی نو انہاں ہر لحاظ نہ استعمال فرمایا